قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ پروردگار نے ارشاد فرمایا اے ایمان والیوں، نماز تے صبر کولو مدد طلب کرو، نماز تے صبر کولو مدد طلب کرو۔ آؤ اس آیات نو لے کے میدان کربلا وچ چلنے ہاں۔ نبی کریم علیہ السلام دے غلاموں، کربلا دے میدان دے اندر دو لشکر نے، اے بھی مسلمان نے، اے بھی مسلمان نے، اے بھی نمازی نے۔ ادھر والا لشکر جڑا اے بھی نمازی ہے او بھی نبی پاک دا کلمہ پڑھنے والے ہے، ادھر والے بھی نبی پاک دا کلمہ پڑھنے والے۔ اے دو میں لشکر جڑے نے نبی پاک علیہ السلام دے کلمہ پڑھنے والے نے، نبی پاک علیہ السلام دے غلاموں، میں انہاں دی بھنڈ کردا جاواں۔ ادھر نمازاں پڑھ کے ظلم کر دینے، ادھر نمازاں پڑھ کے صبر کر دینے۔ اللہ دے قرآن نے بھنڈ کر دیتے، پورا قرآن پڑھ کے ویکھ لو۔ اللہ نے قرآن مجید دے اندر کتے نہیں ہے فرمایا کہ میں نمازیاں دے نال، اللہ نے جدو بھی فرمایا، اللہ نے فرمایا میں صبر والیاں دے نال، میں صبر والیاں دے نال۔ یزیدی بھی نمازاں پڑھ دینے، حسینی بھی نمازاں پڑھ دینے۔ یزیدی نمازاں پڑھ کے سوچ دے ہونگے کہ اللہ ساڈے نال ہے، پر اللہ دے قرآن نے بند کر دیتی۔ اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین۔ اللہ نے فرمایا او یزیدیو، اگر تسی آکھو اسی نمازیاں رب ساڈے نال ہے، تسی دھوکھے وچو۔ میں رب اج بھی حسین دے نال، میں رب کل بھی حسین دے نال۔